کلاد دا بیٹا احمد، احمد دا بیٹا ثابت، ثابت دا بیٹا سلمان، سلمان دا بیٹا جستا، جستا دا بیٹا جسا، جسا دا بیٹا عود، عود دا بیٹا عود دا بیٹا عدنان، عدنان دا بیٹا ماد، ماد دا بیٹا فضال، فضال دا بیٹا حضر، حضر دا بیٹا ریاض، ریاض دا بیٹا مطمئن، خدیمہ، خدیمہ دا بیٹا قنان، قنان دا بیٹا نظر، نظر دا بیٹا مالک، مالک دا بیٹا فار، فار دا بیٹا غالب، غالب دا بیٹا لوئی، لوئی دا بیٹا کعب، کعب دا بیٹا مرہ، مرہ دا بیٹا کلاب، کلاب دا بیٹا غزیر، غزیر دا بیٹا عبد مناف، عبد مناف دا بیٹا ہاشم، ہاشم دا بیٹا عبد المطلب، عبد المطلب دا بیٹا ابو طالب، ابو طالب دا بیٹا علی، علی دا بیٹا امام حسین، امام حسین دا بیٹا امام زین العابدین، امام زین العابدین دا بیٹا امام محمد باقر، امام محمد باقر دا بیٹا امام جعفر صادق، عبد مناف، عبد مناف دا بیٹا تیم، تیم دا بیٹا جناب سعد، سعد دا بیٹا کعب، کعب دا بیٹا عمر، عمر دا بیٹا عامر، عامر دا بیٹا عثمان، عثمان دا بیٹا ابو بکر، ابو بکر دا بیٹا محمد، محمد دا بیٹا قاسم، قاسم دی بیٹی ام فروہ، ام فروہ دے پتر